اوتھے عملاں دی سخت پرچول ہووے اوتھے جا کے پینی ہے بڑی مشکل اوتھے عملاں دی سخت پرچول ہووے اوتھے کم نہیں آونا سفارشانے اوتھے کم سارا تکڑی تول ہووے تے سب کچھ سامنے آ جانا جو منہ بولیا بول ہووے او یارو رب انہوں ہی پسند کردہ خزانہ توحید والا جس دے کول ہووے حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی عطائی تنہائی وحدانیت الوہیت ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید دی ذات واسطے خاص درود و سلام امام اعظم مرشد اعظم جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات تھے صاحبوں ساتھیوں اور میرے عزیز بھائیوں قابل احترام معززات پردے میں بیٹھنے والی اسلامی روحانی میری ماؤں اور بہنوں کائنات دے بادشاہ نے قرآن پاک دے اندر ایک بڑا اہم عنوان موضوع بیان کیتا ہے سورت احزاب دے اندر اللہ تعالیٰ نے آخرت دا ذکر فرمایا میں پہلے جمعہ دے اندر موت اور قبر دا ذکر کیتا سی اج دے خطبہ جمعۃ المبارک دی وسادت دے نال جڑا پیغام جڑا میسج تساں احباب دے سامنے گوش گزار کرنا ہے انسان دنیا تے حسرت رکھدا ہے میرا فلاں کم بھی ہو جائے فلاں بھی ہو جائے اللہ عزت دے دنیا دا عیش و آرام دے بنگلہ دے دنیا دی حسرت رکھدا ہے نا کہ میں فلاں علاقے اندر چلا جا میرا مکان اچھا ہوئے اللہ تعالیٰ قرآن پاک اندر فرماندے نے یہ دنیا دی حسرت نہیں جدو بندہ مر جائے گا مرن تو بعد بھی انسانہ دیاں حسرتاں باقی رہ جان گیا تسی کہو گے مرن تو بعد کس قسم دی حسرت ہوتے برزخ والی اگلی زندگی دا آغاز ہو جاندہ ہے اللہ تعالیٰ نے انسان دیاں 8 خواہشات ایسیاں نے جڑیاں قرآن پاک اندر اللہ نے ذکر کیتا ہے فرمایا مرن تو بعد بھی انسان دیاں خواہشاں ہون گیاں میں بڑے اختصار دے نال آج دے اس خطبہ جمعہ نو روحانیت دی لذت دے نال بھرپور تساں احباب دے سامنے گوش گزار کرنا چاہنا بڑا اہم ٹاپک ہے بڑا اہم عنوان ہے کہ مرن تو بعد انسان دیاں 9 آرزواں یا 8 آرزواں باقی رہ جان گیاں گناہگار انسان رب دی عدالت وال جدو پیش کیتا جائے گا پھر وہ حسرت کرے گا تے جڑا نیک انسان ہوئے گا وہ بھی حسرت کرے گا دعا کرو اللہ سانو اونا لوگاں دے اندر شامل فرمائے جنہ دی خواہش حسرت اللہ دی جنت ہوئے اللہ سانو بغیر حساب دے جتنے اسی گناہگار ہاں اسی حساب نہیں دے سکتے میرے بادشاہ جمعے دی با برکت کڑیے اللہ سانو جنہ نے بغیر حساب دے جنت جانا ہے اللہ سانو نہ دے اندر شامل فرمائے حضرات توجہ کرنا قیامت دا دن ہوئے گا جدو قبر چو اٹھ جان گے تے گناہگار بندہ خواہش کرے گا
اور اپنی زندگی دے نال زندگی افسوس کرے گا کہ میں زندگی کس انداز نال گزاری ہے۔ نیک بندہ بھی کہے گا اللہ جلدی جلدی مینوں جنت دا داخلہ عطا کر دے۔ حضرات توجہ کرنا، قرآن پاک سننا، کائنات دے بادشاہ نے قبر تو حشر تک دا ذکر اس قرآن پاک اندر کیتا ہے۔ میری دعا ہے اللہ میں جو کچھ بیان کراں اللہ میری سمیت سنو ساریانو عمل دی توفیق عطا فرمائے۔ عزیزان نے من آ میرے مسلمان میرا اس بات وال غور کرنا، رب دے نبی جگ دے نبی ساری کائنات دے امام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دی ذات دی درود پڑھیا کر، اللہ تیریاں زمائشاں ختم کر دے گا، اللہ کاروبار اندر برکت فرما دے گا، اللہ رزق اندر اضافہ فرما دے گا، میرے ابیرا اللہ پریشانیاں ختم کر دے گا، اللہ نیکیاں دے اندر اضافہ کر دے گا۔ نبی پاک دا نام آوے شوق نال ذوق نال پڑھیا کر، جناب محمد صلی اللہ علیہ وسلم دی قلب اطہر تے اللہ نے قرآن نازل فرمایا۔ مالک کائنات فرماندے نے فرمایا ایک دن آئے گا انسان دنیا تو جائے گا، اللہ دا حکم دے نال مالک دے آرڈر دے نال موت دا پیغام آئے گا تے قبرستان دی زینت بن جائے گا۔ میرے ابیرا جو مالک فرماندے نے فرمایا وَيَوْمَ تَشَقَّقُ السَّمَاءُ بِالْغَمَامِ وَنُزِّلَ الْمَلَائِكَةُ تَنزِيلًا۔ فرمایا پھر ایک دن ایسا آئے گا میری ابیرا آخرت دی منزلوں دے اندروں پہلی منزل قبر، جڑا اگلا قبر تو لے کے حشر تک جڑا بندہ گناہگار ہوئے گا، جڑا بندہ خطا کار ہوئے گا، دنیا تے رب نو ناراض کرنے والا، اور دنیا تے غیرانو سجدے کرنے والا، دنیا تے بدعات پھیلان والا، میری ابیرا توجہ خدائی دے دعوے کرنے والا، میری پاک پیغمبر دے سینے تے قرآن آیا۔ مالک کائنات فرماندے نے فرمایا پھر ایک دن ایسا آئے گا وَيَوْمَ تَشَقَّقُ السَّمَاءُ بِالْغَمَامِ، فرمایا جڑے آسمان نے نا اے پھٹ کے بادلان دے اوپر گر جاون گے، جدو آسمان پھٹ کے بادلان دے اوپر گر جاون گے، مالک کائنات فرماندے نے فرمایا وَنُزِّلَ الْمَلَائِكَةُ تَنزِيلًا، فرمایا پھر اللہ دے ملائکہ اللہ دے فرشتے گروہ با گروہ آنے شروع ہو جاون گے، اور جتھے عام دے جتھے آنے شروع ہو جاون گے، میرے ابیرا سارے فرشتے اللہ دے جمع ہو جاون گے۔ مالک کائنات فرماندے نے فرمایا اگے قرآن بولے آؤ، فرمایا جدوں فرشتے آ جاون گے تے مالک غصے دے اندر ہون گے، اللہ دا غضب اللہ دا غصہ ساریاں تے تاری ہوئے گا۔ فرمایا الملک یومئذ الحق للرحمن، میرے ابیرا اللہ کہیں گے اللہ فرمان گے اج کون ہے، اج دے دن دا مالک، اج بادشاہ کون ہے، اج بگڑیاں بنان والا کون ہے، میرے ابیرا مالک کائنات کا قرآن بولے آؤ، فرمایا وَكَانَ يَوْمًا عَلَى الْكَافِرِينَ عَسِيرًا، فرمایا اس اللہ دی اس دن بادشاہی ہوئے گی تے جڑے ملائکہ دنیا تے آن گے، میرے ابیرا ملائکہ جتھیاں دے نال آن گے تے میرے مالک دا پیغام ہوئے گا، فرمایا آج بادشاہ میں ماں، آج ساری کائنات دا نظام چلان والا میں ماں، میرے ابیرا آج دنیا دے اندر ہر بندہ وزیر آدم بنیا پھر دا، ہر بندہ صدر بن داوے، ہر بندہ دعوے کر
کردا وے ہر بندہ عہدیاں دی تلاش دے اندر اج بڑے بڑے دعوے کردا وے اس دن اللہ کہن گے الملک یومئذ الحق للرحمن فرمایا اج دے دن دا بادشاہ کون ہے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے فرمایا ہر دنیا دی شے ختم ہونا شروع ہو جاوے گی انساناں تے بھی موت آ جاوے گی حیواناں تے بھی موت آ جاوے گی درندیاں تے بھی موت آ جاوے گی پرندیاں تے بھی موت آ جاوے گی رات ہر بندہ ارادہ کرے گا میں فلاں صبح اٹھ کے فلاں کام کراں گا میں اٹھ کے فلاں کراں گا رات بندہ ارادے دے اندر ہوئے گا صبح دن چڑھے گا میں فلاں گناہ کراں گا رات بندہ ارادے دے اندر ہوئے گا دن چڑھے گا میں فلاں نیکی کراں گا میری ابھی رب دل دیاں دل دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے جمعہ دا دن ہوئے گا ہر بندہ اپنی تیاری دے اندر ہر بندہ کوئی کھیتاں وال پیا جاندا وے کوئی دکاناں وال پیا جاندا وے میرے ابھی رب کوئی مکاناں وال پیا جاندا وے جمعہ دا دن ہوئے گا ہر بندہ نکلیا کوئی کاروبار تے نکلیا وے کوئی تعلیم حاصل کرنے واسطے نکلیا وے کائنات دے بادشاہ نے فرمایا اچانک میرے نبی فرماندے نے ایک آواز آنا شروع ہو جاوے گی ایک آواز آئے گی تے لوگ کٹھے ہو کے کہیں گے یار یہ آوازاں کتھوں آ رہی نے آوازاں کتھوں آ رہی نے میرے ابیرا پھر اتنی آواز تیز ہوئے گی سرکار مدینہ فرماندے نے فرمایا جدو تیز آواز آئے گی حتیٰ کہ لوگاں دے کناں دے پردے پھٹ جاون گے مالک کائنات دا غصہ میرے ابیرا کرنا دے پردے پھٹ جاون گے تے مالک کائنات فرماندے نے فرمایا اذا الشمس کوورت اس دن جڑا سورج ختم کر دیتا جاوے گا واذا النجوم قنوت واذا النجوم القدرت فرمایا اس دن تارے بھی جڑ جان گے اگے فرمایا مالک فرماندے نے واذا الجبال سیرت فرمایا اس دن پہاڑ بھی چلائے جان گے فرمایا رب رحمان کہندے نے فرمایا واذا النفوس واذا الجبال سیرت واذا العشار عطلت فرمایا جڑی 10 مہینے حمل والی اونٹنی اپنا حمل گرا دے گی اس دن اپنا حمل گرا دے گی واذا الوحوش حشرت واذا البحار سجرت واذا النفوس زوجت واذا الموءودۃ سئلت میرے ابیرا فرمایا جڑے وحشی جانور نے ایک جگہ تے جمع کر لے جاون گے سمندراں دے اندر سمندر سلگائے جان گے میرے ابیرا فرمایا جڑے زندہ بیٹیاں نو مارن والے بے ای ذنب قتلت واذا الصحف نشرت واذا السماء کشطت واذا الجحیم سعرت واذا الجنۃ ازلفت علمت نفس ما احضرت میرے ابیرا فرمایا بچیاں بھی اس دن آن گیاں اللہ دی عدالت دے اندر جنہاں نو بلا وجہ قتل کیتا گیا جنہاں نو بلا وجہ ماریا گیا میرے ابیرا اس دن بڑا سخت دن ہوئے گا میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے مالک کائنات فرماندے نے فرمایا جنت بھی قریب لے آئی جائے گی جہنم بھی قریب کر لی جائے گی میرے ابیرا ہر طرف نفس و نفسی دا عالم ہوئے گا آسمان بھی کھینچ لیا جاوے گا جہنم بڑکا دیتی جاوے گی میرے ابیرا میرے پاک پیغمبر فرماندے نے کائنات دے بادشاہ دا حکم ہوئے گا اللہ فرمان کے جبریل موت دی گاڑ دے اندر اتر جاؤ جبریل تے بھی موت آ جاوے گی سارے فرشتے آتے موت دا پیغام آ جاوے گا تے میرے مالک کہن گے اس دن فرمایا الملک یومئذ الحق للرحمن فرمایا کون ہے آج بادشاہ کون ہے اے دنیا تے دعوے بادشاہی دے کرنے والے پیر صاحب کہندے نے میرے چنڈے دے نیچے تو جنت دے اندر چلا جاویں گا اے دنیا تے
بڑے دعوے کرنے والے کھڑے ہون گے. میرے ابیرا اج میرے مالک کہن گے اج دا بادشاہ کون ہے؟ آوے میرے سامنے کھڑا ہو جاوے. اس دن کسے دی جرت نہیں ہوے گی رب دے سامنے کھڑیا ہون دی. میرے ابیرا میرے پیغمبر فرمان دینے رب دے نبی علیہ السلام فرمان دینے فرمایا پھر آسمانہ تو بارش برسنی شروع ہو جائے گی. 40 دن بارش ہوئے گی تے ایسا اللہ دی زمین تے ہر طرف پانی ہی پانی ہوئے گا ہر طرف پانی ہوئے گا. میرے ابیرا جدو بارش آوے گی اللہ دی پوری زمین تے پانی ہوئے گا تے ساری زمین جیڑی برابر ہو جاوے گی. پھر زمین ساری برابر پانی دے اندر بھر جاوے گی. اگے مالک کائنات فرمان دینے فرمایا اذا السماء انفطرت واذا الكواكب انتثرت واذا البحار فجرت واذا القبور بعثرت علمت نفس ما احضرت علمت نفس ما قدمت واخرت. میرے ابیرا قبراں پھٹنیاں شروع ہو جان گیاں قبراں پھٹنیاں شروع ہو جان گیاں تے آواز آئے گی زوردار آواز آئے گی نکلو قبراں دے اندروں اللہ دی عدالت وال پیش ہو جاؤ. کائنات دے بادشاہ دی عدالت اج قیامت دا دن برپا ہو گیا وے اج قیامت دا دن آ گیا وے تے قبراں والے جڑے اٹھن گے تے اٹھ کے میرے آقا فرمان دینے او کہن گے انج آواز آئیے جویں سانو ایک قبر تے کلی کلی قبر تے کھڑیاں ہو کے کیا گیا وے نکلو اللہ دی عدالت وال نکلو. میرے ابیرا جدوں لوگ نکلن گے جدوں لوگ نکلن گے میرے ابیرا توجہ جڑا گناہگار بندہ ہوئے گا جڑا خطا کار بندہ ہوئے گا غریباں نال نیکی نہ کرن والا مسکیناں نال زیادتی کرن والا دنیا تے اپنے عہدے تے منصب تے بیٹھ گئے غریباں دا خون چوسن والا بندہ جدوں قبر دے اندروں اٹھایا جاوے گا تے روئے گا ظالم تے رو کے کہے گا پہلی حسرت انسان دی مرن تو بعد ہوئے گی آکھے گا یا لیتنی کنت ترابا اللہ اے دن منو ویکھنا نہ پیندا اللہ میں مٹی دے اندر ہی ختم ہو جاندا اللہ میں مٹی دے اندر مٹی ہو جاندا اللہ منو تیرا سامنا نہ کرنا پیندا اللہ میں دوبارہ زندہ نہ ہوندا. اے مرن والا پہلی حسرت کرے گا اللہ کاش میں کدی مٹی دے اندروں اٹھایا نہیں جاندا. میرے ابیرا میرے آقا فرمان دینے انج لوگ نکلن گے اللہ دی عدالت وال جا رہے ہون گے انہاں دے جسم تے کپڑا کوئی نہیں انہاں دا جسم برہنہ ہوئے گا. حضرت امی عائشہ سیدہ امی عائشہ صدیقہ کہندیاں نے آندیاں نے میرے سوہنے جدوں لوگ برہنہ حالت دے اندر جان گے تے ایک دوسرے نو نہیں ویکھن گے تے میرے آقا فرمان دینے او دن اتنا سخت ہوئے گا نفس و نفسی دا عالم ہوئے گا ہر بندے دے ذہن اندر خیال ہوئے گا میری جان بچ جاوے منو سکون مل جاوے کوئی کسے وال بھی نہیں ویکھے گا کسے دا رجان کسے وال نہیں جائے گا. میرے ابیرا لوگ پاگلاں دی طرح چل دے ہون گے جویں کوئی نشہ کرن والا انہوں پتہ نہیں چلدا میں کدھر جانا میں. میرے ابیرا فرمایا انج لوگ چل دے اللہ دی عدالت دے اندر میرے ابیرا میرے پاک پیغمبر علیہ السلام ناؤ فرمان دینے اس دن اللہ دی بادشاہی ہوئے گی تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی علیہ السلام جدو سارا معاملہ ہوئے گا قبراں پھٹ جان گیاں لوگ کوئی اپنے پسینے دے اندر کوئی گرمی دی شدت اندر برہنہ حالت دے اندر اللہ دی عدالت دے اندر پیش ہون گے. سخت دن ہوئے گا. قرآن کہندا ہے ماں اپنے بیٹے نو دودھ پلا رہی ہے جدو آواز آئے گی تے اپنا بچہ پھینک دے گی. اگر اونٹلی حاملہ ہوئے گی آواز آئے گی اپنا حمل گرا دے گی. اتنا
سخت دن ہوئے گا قیامت دا دن اللہ سانو قیامت دیاں سختیاں تو محفوظ فرمائے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا میدان محشر دے اندر جدو اللہ دی عدالت دے اندر پیش ہوانگے تے میرے نبی ویکھ کے اپنا سر سجدے دے اندر سٹ دے ونگے اللہ میری امت کھڑی ہے گرمی والا دن اے میرے بادشاہ سورج سوا نیزے تے میری امت ذلیل ہو رہی ہے او پیغمبر نو تیرا اوتھے بھی احساس ہوئے گا اج نبی دی سنت داڑھی گٹراں دے اندر بہا دے میں نبی دی سنت دے مطابق تیرا چہرہ نہ ہوئے نبی علیہ السلام دے نقش قدم تے زندگی نہ گزارے شادیاں تے تیرے اپنے فنکشن فوتگیاں تے تیرے اپنے فنکشن جنہ میرے پیغمبر علیہ السلام نو کل قیامت دا دن ہوئے گا تیرا تے میرا احساس ہوئے گا میرے نبی دے کولوں کسے دا غم ویکھیا نہیں جاندا عزیزان من میرے مسلمان میرا توجہ کرنا مالک کائنات فرمان دینے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ وہ نبیوں میں رحمت لقب پانے والا مراد غریبوں کی بھر لانے والا وہ اپنے برائے کا غم کھانے والا مصیبت میں لوگوں کے کام آنے والا میرے امیرہ میرے پیغمبر سجدے دے اندر میرے اللہ دا حکم ہوئے گا میرے بادشاہ دا غصہ تھوڑا جاؤ میرے امیرہ سنبھل جائے گا تے میرے نبی سجدے دے اندر تے میرے اللہ کہن گے ارفع رأسک سل تؤتا یا محمد صلی اللہ علیہ وسلم میرے سہنیاں سجدے تو سر اٹھا لے میرے امیرہ تفسیر اندر لکھے آوے اور کئی کتاباں دے اندر لکھے آوے میرے پیغمبر 4 دن رب دے سامنے سجدے دے اندر ہونگے تے سجدے دے اندر رونگے اللہ رب امتی اللہ میری امت کھڑی ہے میرے امیرہ توجہ کرنا دراؤ میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے کائنات دے بادشاہ نے فرمایا جڑا دنیا تے نیکی کردارے آؤ جڑا دنیا تیرا اللہ نو راضی کردارے آؤ جڑا غریبان احسان کردارے آؤ جڑا یتیمان دے سر تے ہاتھ رکھ دارے آؤ جڑا علماء اکرام نال محبت کردارے آؤ یار علماء اکرام دی گل آئی ہے نا ایتھے میں چھوٹی جی گل سم کرنا سفر سمجھنا ماں 4 بجے آج دے دن 4 بجے دے قریب ایک منو فون آیا فیصلہ آباد دے اندر میاں محمد رضوان صاحب اللہ دی قسم بندہ علماء اکرام نال محبت کرنے والا اکثر جلسیاں دے اندر میرے نال بیٹھے ہم دے چلنا تے بڑی محبت دا اظہار کر دے بڑے پیار دا اظہار کر دے میں تھوڑے دن پہلے بیمار سن میں کر گیا تے میں جا کے دروازہ کھڑکایا تے اوپروں چھت تے موبائل ہاتھ دے اندر پھڑے آوے تے آمدہ کاری صاحب اے بیکھو میں تھوڑی صبر تے تقریر پیا سننا میں بیمار میں تقریر سنی تے منو دل سن کے دل دے اندر سکون آ جامدہ وے اطمینان آ جامدہ جڑا بندہ صبر کردہ بیماری تے اللہ راضی ہو جامدے نے 4 بجے منو فون آیا میرا نمبر بولن والے بولے آؤ آمدے میاں محمد رضوان صاحب دنیا تو چلے گئے میں دعا کرنا اللہ اس مرد کلندر دی زندگی دے غلامانو معاف فرما کے اللہ جنت دا حقدار بنا دے وے میرے امیرہ جڑا محبت کردہ دنیا تے علماء کرام دے نال میرے امیرہ کل قیامت دا دن ہوئے گا میرے اللہ اپنی پنڈلی ظاہر کر دے ونگے اپنی پنڈلی ظاہر کرنگے میرے امیرہ جڑا دنیا تے سجدے کردارے آؤ جڑا دنیا تے فجر دی اذان دی حیا کردارے آؤ جڑا دنیا تے ظہر دی اذان دا احترام کردارے آؤ جڑا دنیا تے عصر ویلے ٹائم سر مسجد دے اندر آمدارے آؤ جڑا دنیا تے مغرب تے عشاء دی حیا کردارے آؤ جڑا جوانی دے اندر تہجد دا اہتمام کردارے آؤ جڑا دنیا تے بندہ سجدہ کرنے والا ہوئے گا میرے مالک اپنے پنڈلی ظاہر کرنگے تے اے
سارے سجدہ ریز ہو جان گے تے سارے سجدے دے اندر گر جان گے. میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے جگاں دے پیر فرمان دینے میدان محشر ہوئے گا او دنیا تے اسی رب نو ویکھیا کوئی نہیں اسی سجدے کرنے او کیسا مندر ہوئے گا میدان محشر دا دن ہوئے گا سامنے رب جلیل ہونگے تے سامنے المالک ہونگے القدوس ہونگے السلام المؤمن المحیمن العزیز الجبار المتکبر امیر ابیر امیر رحمان ہونگے الفتاح العلیم ہونگے القابض الباسط ہونگے الوہاب الشکور ہونگے الحی القیوم ہونگے تے سارے انسان جڑے دنیا تے نماز پڑھ دے رہے نے اپنی جبین رب دے سامنے جھکا دے ورگے اوتھے ایک گناہگار بندہ ہوئے گا ایک خطا کار بندہ ہوئے گا جن فجر دی حیا نہ کیتی جن فجر ویلے اپنا بستر نہ چھڑے آؤ جن ظہر ویلے اپنی دکان نو نہ چھڑے آؤ جن عصر ویلے اپنے بازار نو نہ چھڑے آؤ جن مغرب ویلے اپنے سفر نو نہ چھڑے آؤ جن عشاء ویلے ٹی وی دی جام نہ چھڑے ایسا بندہ بدبخت ہوئے گا کل قیامت دا دن ہوئے گا جڑے مومن اذان نماز پڑھ دے رہے سجدے دی حالت دے اندر ہونگے تے کئی ایسے بدبخت ہونگے جنہ دنیا تے نمازاں دی پرواہ نہ کیتی ہوئے گی یاریاں پکتام داریا دنیا تے میرے ابیرہ سجدہ کرم دی کوشش کرے گا لیکن سجدہ نہیں کر سکے گا رکوع کرم دی کوشش کرے گا لیکن رکوع نہیں کر سکے گا اللہ دا غصہ اینا لوگاں دے اللہ دا قرآن بولے آؤ فرمایا مالک کائنات فرمان دینے خاشیتاً ابصارهم ترحقهم ذلہ خاشیتاً ابصارهم ترحقهم ذلہ وقد كانوا يدعون الى السجود وهم سالمون. میرے ابیرہ ازالو جدو بیکھے گا سارے سجدے دے اندر اے سجدہ کرم دی کوشش کرے گا لیکن سجدہ نہیں ہو سکے گا تے دوسری حسرت کرے گا انسان میرے ابیرہ مرن تو بعد دوسری حسرت کرے گا کھے گا یا لیتنی قدمت لحیاتی یا لیتنی قدمت لحیاتی ہائے کاش میں انسان سمجھدا یا لیتنی قدمت لحیاتی ہائے کاش میں نماز پڑھدا یا لیتنی قدمت لحیاتی ہائے کاش میں زنا نہ کردا یا لیتنی قدمت لحیاتی ہائے کاش میں شراب نہ پیندا یا لیتنی قدمت لحیاتی ہائے کاش میں غریباں دا حق نہ کھاندا یا لیتنی قدمت لحیاتی ہائے کاش میں یتیماں دے مال تے قبضے نہ کردا یا لیتنی قدمت لحیاتی ہائے کاش میں اللہ دا حیا کردا نبی دے طریقے تے چلا یا لیتنی قدمت لحیاتی ہائے کاش میں اپنی جوانی نو برباد نہ کردا یا لیتنی قدمت لحیاتی ہائے کاش میں چوریاں ڈکیٹیاں دنیا تے نہ کردا یا لیتنی قدمت لحیاتی آکھے گا ہائے کاش میں لوگاں دے نال زیادتی نہ کردا ہائے کاش میں لوگاں دیاں عزتاں دے نال نہ کھیڑدا یا لیتنی قدمت لحیاتی ہائے کاش میں اپنا وقت ضائع نہ کردا میرے ابیرہ فرمایا اے ظالم کہے گا ہائے کاش میں اپنی زندگی برباد کر کے آ گیا میرے ابیرہ نے کہا بندیاں نال رو کے کھوے گا ہائے کاش میں اپنی آخرت واسطے کچھ کر لیندا میرے ابیرہ کا فرمان دینے جڑا نیک بندہ ہوئے گا قیامت والے دن او دے چہرے تے بھی نور ہوئے گا او دا چہرہ چمکدا ہوئے گا تے جڑا بد بندہ ہوئے گا قیامت والے دن او دا چہرہ سیاہ ہو جاوے گا میرے آقا فرمان دینے فرمایا حساب شروع ہو جائے گا آسمان دے فرشتے اللہ دے دربار اندر ترازو لے کے آ
جان گے ترازو لے کے آ جان گے میرے امیرہ تے جڑا گناہگار بندہ وے جڑا خطا کار بندہ وے اج سارے جمعے تو بعد اسی اپنے گریبان دے اندر چاکیے کل قیامت دا دن ہوئے گا میرے امیرہ اللہ دا ترازو فرمایا گناہگار دی ہم نے کھنیاں ایک پلڑے دے اندر جڑا بد ہوئے گا او دی ہم نے کیاں ایک پلڑے دے اندر رکھیاں جان گیا تے جڑا گناہاں والا پلڑا وے اے بھاری ہو جائے گا جڑا گناہاں والا پلڑا او زمین دے نال لگ جاوے گا میرے امیرہ توجہ کرنا دراؤ تے اتھے بھی رو کے کھوے گا تیسری خواہش کرے گا انسان جڑا مرن والا گناہگار تیسری خواہش اتھے کھڑے گا اوکے کھوے گا وَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِشَمَالِهِ فَيَقُولُ يَا لَيْتَنِي لَمْ أُوتَ كِتَابِيَهْ ہائے کاش مینوں نام اعمال نام دیتا جاندا ہائے کاش مینوں کھبے ہاتھ دے اندر نام اعمال نہ دیتا جاندا ہائے کاش اس نام اعمال دے اندر جہنم دا ٹکٹ ہائے کاش اس نام اعمال دے اندر جہنم دی آگ ہائے کاش اس نام اعمال دے اندر جہنم دا طوفان ہائے کاش مینوں نام اعمال نہ دیتا جاندا جامعہ ام القرآ دے اندر آنے والو یار نوجوان بھی بیٹھے جینا آج گناہ کرن لگے آؤ بڑے تکبر اندر آکے گناہ کرنا میں آج زنا کرن لگے آؤ بڑے تکبر اندر آکے زنا کرنا میں آج برائی کرن لگے آؤ بڑے تکبر نال برائی کرنا اندہ منو پوچھن والا کون ہے میرے نال گل کرن والا کون ہے میرے کولو سارے ہی ڈر دے نظر آؤندے نے آج میرا مقابلہ کرن والا کون ہے میں پولیس والے انو کچھ نہیں سمجھدا میں دنیا دیاں عدالتاں نو کچھ نہیں سمجھدا میرے امیرہ فرمایا جدو رب دی عدالت دے اندر اے گناہگار کھڑا ہوئے گا اے دے کھبے ہاتھ دے اندر انو ادا نام اعمال پیش کر دیتا جاوے گا میرے امیرہ تیسری حسرت کرے گا آکھے گا یا لیتنی لم اوتا کتابی میرے امیرہ اللہ سونے آؤ منو نام اعمال میرے کھبے ہاتھ دے اندر نہ دیتا جاندا تے جڑا چوتھا جڑا میرے امیرہ چوتھا بندہ خواہش کرے گا چوتھی فرمایا جدو ہاتھ دے اندر نام اعمال مل جاوے گا میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے اے ظالم بندہ یا لیتنی اتخذت مع الرسول سبیلا میرے امیرہ میرے مالک کہندے نے فرمایا جدو نام اعمال کھبے ہاتھ دے اندر اے اپنے ہتھاں نو وڈنا شروع کر دے گا چکیاں مارنیاں شروع کر دے گا اے روے گا اے دی پکار سنن والا کوئی نہیں ہوئے گا میرے امیرہ اے ظالم روئے گا نام اعمال اپنا بے کے تے چوتھی حسرت کرے گا دل اندر خواہش رکھے گا چوتھی کہے گا وَيَوْمَ يَعُزُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا ہائے کاش میں نبی دے طریقے تے زندگی گزاری ہوں دی ہائے کاش میں نبی دی حدیث دا انکار نہ کیتا ہوں دا ہائے کاش میں بدعتاں نہ پھیلائیاں ہوں دیا ہائے کاش میں دنیا تے شرک نہ کردا ہائے کاش میں دنیا تے اماماں دی گل پیچھے نہ لگ دا میں دنیا تے اماماں نو نہ من دا میرے امیرہ توجہ کرنا پھر یاد کرے گا میرے آقا فرمان دن یاد کرے گا کون ہے جدی وجہ تو منو کھبے ہاتھ دے اندر نامہ اعمال پیش کیتا گیا یاد کرے گا فلاں بندے نے منو کیا شراب دے 2 گھٹ لا لیا میں شراب دے 2 گھٹ لائے تے ساری زندگی واسطے شرابیہ بن گیا وہ کون ہے جنہیں منو دعوت دی تھی آج زنا کر لے بعد اندر نہ کریں وہ دی وجہ تو میں ایک دن زنا کیتا ساری زندگی واسطے میں زانیہ بن گیا ایک کون ہے جنہیں منو چوری دی دعوت دی تھی ایک دن چوری کر لیتے میں ساری زندگی واسطے چور بن گیا وہ کون ہے جنہیں منو برائی تو نہیں روکے آؤ میں ساری زندگی برائیاں کھردا رہا میرے امیرہ انہوں یاد کرے گا پھر روئے گا کہے گا فلاں بن فلاں نے منو چوری والے پاسے لا دیتا وے اے ظالم روئی جاندہ تے پنجمی حسرت کرے گا رو کے کہے گا یا
ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا ہائے کاش میں ان ظالم نو اپنا دوست نہ بناؤں، اس بے ایمان نو میں اپنا یار نہ بناؤں۔ میرے میرا یاریاں بیلیاں لہن والے یار انہوں بنا جدے چہرے تے سنت رسول، یار انہوں بنا جڑی تیری عزت دا محافظ، یار انہوں بنا جڑا تینوں نیکی دی دعوت دیندا وے۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ فرماندے نے فرمایا بہترین دوست ہووے جڑا اپنے یار نو نیکی دی دعوت دیندا وے، جڑا نیکی دے رستے تے چلاندا وے۔ اے ظالم رو کے کہے گا یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا، ہائے کاش میں انہوں اپنا یار نہ بناؤں، ہائے کاش انہوں میں اپنا بیلی نہ بناؤں۔ میرے ابھی رب جدو بندہ برے دی صحبت دے اندر بیٹھ جاندا وے تے بندہ بھی برا ہو جاندا وے۔ میرے ابھی رب چنگیاں نال جنے کی کریے تے او نسلاں تک نہیں پول دے، مندیاں نال جنے کی کریے تے او پٹھیاں چالاں چل دے۔ میرے ابھی رب روے گا کہے گا کاش میں دنیا تے اپنا اچھا یار بنایا ہوندا، کاش میں نمازیاں نال تعلق رکھدا۔ میرے ابیرا اج یاری چنگی ہوئے گی نا، اج نیکاں دے نال پیار ہوئے گا، اج نیک اللہ دے ولیاں نال محبت ہوئے گی نا۔ تیرے جنازے دے اوپر جدوں نیک بندہ نمازی بندہ تیری منجی نو کندھا دے گا تے رب دے سامنے دعا کرے گا اللہ زندگی دے گناہاں نو معاف کر دے گا۔ تے جدوں تیریاں یاریاں شرابیاں دے نال، جدوں تیریاں یاریاں زانیاں نال ہون گیاں تے جدوں زانی بندہ تیری چار پائی نو کندھا دے گا رب تینو معاف نہیں کرے گا۔ میرے میرا تعلق بنانا ہی تے بنا نیک لوگاں نال، نیک لوگاں دی صحبت اختیار کریا کر۔ میرے میرا توجہ کرنا دراؤ، اے بندہ رو رہے آوے تے نالے روئی جاندا ہے تے نالے آنسو بہائی جاندا وے، نیک لوگاں نال تعلق بنام دی خواہش کر دے۔ چنگیاں دے لڑ لگیاں میری چولی پھول پہ، بندیاں دے لڑ لگیاں میرے پہلے بھی ڈول گے۔ میرے ابیرا پھر چھویں حسرت، اے چھویں حسرت کر دے تے روئی جاندا وے تے رو کے آندا یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا لقد اضلنی عن الذکر بعد اذ جاءنی وکان الشیطان للانسان خذولا۔ ہائے میں شیطان دے رستے تے چل دارے آؤ، میں گناہگار یاراں دے نال زندگی گزار دارے آؤ۔ میرے ابیرا انہوں فرشتے اٹھان گے تے لے کے جدوں جان گے جہنم وال، اللہ دی جنت بھی سامنے میں، اللہ دی جہنم بھی سامنے میں، کھولو بردہ پانی کھول دی ہوئی اگ بھیندا وے تے جدوں جنتی جنت اندر جا رہے نے، اوہ ٹائم دے نال جمعہ پڑھن والے، ٹائم دے نال لوکاں دیاں امانتاں دین والے، انج جنتیاں نو رب کہے گا جاؤ میری جنت دے اندر داخل ہو جاؤ۔ تے جڑا گناہگار بندہ وے اللہ دی قسم اسی دن بدن اتنا گناہ کرنے آؤ، اتنا گناہ کرنے آؤ، میرے ابیرا سانو خیال نہیں آندا کہ رب رحمان دی عدالت دے اندر پیش ہونا وے۔ میرے ابیرا تیرا بندہ ہوئے گا گناہگار، چھویں حسرت کرے گا کہے گا یا لیتنی کنت معہم فافوز فوزا عظیما۔ ہائے کاش میں نیکی کردا، ہائے کاش میں نیکی کردا تے نیکی کر کے میں رب دی جنت دے اندر داخل ہو جاندا۔ تے ستویں حسرت کرے گا آکھے گا یوم تقلب وجوہہم فی النار یقولون یا لیتنا اطعنا اللہ و اطعنا الرسول۔ ہائے کاش میں اللہ دی اطاعت کردا، ہائے کاش میں اللہ دی اطاعت دے اندر زندگی گزار دا۔ اور مرکز ام القرآن دے اندر آنے والوں اہل حدیث نوجوان بھی بیٹھے نے،
اہل سنت دے نوجوان بیٹھے نے اہل دیوبندی بھی بیٹھے ہوئے نے میرے امیر یار جدو بندہ خواہش کرے گا کہے گا اللہ میں تیری اطاعت کر دا اج ویکھیا پیر عبد القادر جیلانی رحمت اللہ دے دربار تے سجدے ہو رہے نے میں سوال کرنا چاہنا وا پیر صاحب سجدہ کنوں کر دے رہے نے اج علی حجویری دے دربار تے سجدے ہو رہے نے دسو پیر علی حجویری سجدہ کنوں کر دارے آوے اے سجدہ پابد نکی سری والے پرندے نو سمجھ آ گئی کہ سجدہ کائنات دے بادشاہ نو کرنا میں سجدہ مالک کائنات نو کرنا میں لیکن تینو انسان ہو کے سجدے دی سمجھ نہ آئی توجہ کرنا 8ویں حسرت کرے گا انسان مرم تو بعد کھوے گا وَقَالُوا رَبَّنَا إِنَّا أَطَعْنَا سَادَتَنَا وَكُبَرَاءَنَا فَأَضَلُّونَا السَّبِيلَ اللہ سانو بھیجیا گیا اے جہنم دے اندر سٹھے آئی نا بادشاہ اسی میں پیران دے پیچھے چل دا رہے اینا پیرانو پوچھ جنا سانو اپنے سامنے جھکایا لیکن تیرے سامنے جھکام دی دعوت نہ دی دی انہوں پوچھ قرآن دا ترجمہ میں اللہ انہوں پوچھ انہوں نے کیا سی تو ہی ساڑھے چنڈے دے نیچے جنت اندر جاؤ گے نمازہ نہ پڑے آجے اسی تنو جنت لے کے جاوانگے اللہ انہا پیران نے 2 نمبر پیران سانو پیچھے لایا انہا کرتب کر کے دکھایا تے ساری دنیا انہا دے پیچھے پیچھے میرے ابیرہ اللہ دے گے دعا کرنگے اللہ ساڑھے بڑے آنے تھانو دربارام تے جو کم دا دسے آوے ساڑھے بڑے آنے دربارام تے سجدہ کیتا آج سارے تیری عدالت دے اندر کھڑے نے رب آج سانو عذاب دیتائی اللہ انہوں دگنا عذاب عطا کر دے میرے ابیرہ بڑے بڑے پیروں تھے اللہ دی عدالت دے اندر پھاس جانگے بڑے بڑے لوگ عدالت دے اندر پھاس جانگے اپنے بچیانو درباران دی زینت نہ بنایا کر رب دے سامنے جھکم دی انہوں درس دیا کر تے اللہ دا حکم ہوئے گا ربنا آتِہم ضعفین من العذاب والعنہم لانا کبیرا اللہ انہا ظالمانو انہوں جہنم دا بالر بنا دے اللہ انہوں عذاب دے اندر مبتلا کر دے گا میرے ابھی رکھے آمد دا دن بڑا سخت ہوئے گا آج بے فکری دی زندگی گزارن والے رب دے کولوں ڈال کے زندگی گزاریا کرنا پتہ نہیں کس ویلے زندگی مک جانی اے زندگی عارضی اگلی زندگی بڑی لمبی او جنوں یاد کر کے نبی بھی روم دے رہے او محشر دا دن جنوں یاد کر کے اولیاء الرحمن بھی روم دے رہے نبی دے صحابہ بھی روم دے رہے او قیامت دا دن بڑا سخت ہوئے گا قیامت دیا سختیاں بڑیاں ہون گیاں آج ندان نہ بن رب دے سامنے آیا کر اسے واسطے میں آخری نچوڑ دے جاوا آخری پیغام دے جاوا ہوش کار بندیا چھاڑ دے ندانیاں ہوش کار بندیا چھاڑ دے ندانیاں تیری آئی کیتیاں تیرے اگے آنیاں ہوش کار بندیا چھاڑ دے ندانیاں تیری آئی کیتیاں تیرے اگے آنیاں او دنیا تیرے کے کیوں لالچ کمانا ہے کھو کھو مال تو یتیم دا کھانا ہے ہاں ایتھے چھڑ جانیاں سب راج سلطانیاں تیری آئی کیتیاں تیرے اگے آنیاں ہوش کار بندیا چھڑ دے ندانیاں تیری آئی کیتیاں تیرے اگے آنیاں او ساتھیاں نہیں تیرے یاروں ساتھ نبا کلا دایا
دنیا تے کلے آئی جامنا 4 دن رو کے پھر بھول جان کے کہانیاں تیری آئی کیتیاں تیرے اگے آنیاں ہوش کر بندیا چھٹ دے ندانیاں تیری آئی کیتیاں تیرے اگے آنیاں اور سکے پتر پائی تیرے جنازے نو اٹھان گے اپنے آہدھاں نال قبری دفنان گے پھر نہیں یاد کرنا تیرے دل جانیاں ہوش کر بندیا چھٹ دے ندانیاں حضرات قیامت دا دن بڑا سخت دن ہوئے گا کوئی کسے دے کام نہیں آئے گا کائنات دے بادشاہ غصے دے اندر ہونگے اللہ دا غصب گناہگاراں دے اوپر طاری ہوئے گا کوئی کسے دی ہیلپ نہیں کرے گا کوئی کسے دے کام نہیں آئے گا اس دن دے آؤں تو پہلا رب رحمان نو راضی کر لے پتہ نہیں کدوں سان اڑ جانا تھلے دا تھلے تے اوپر دا اوپر رہ جانا کائنات دے بادشاہ دی عدالت لگ جانی ہے قرآن کہندا 8 حسرتاں انسان مرن تو بعد بھی کرے گا اللہ میری اے حسرت مینوں ایک دفعہ دنیا تے بھیج دے اللہ میں کوئی گناہ نہیں کراں گا تیری عبادت کراں گا لیکن جڑا ٹر جاندا ہے وہ واپس آ نہیں سکدا کائنات دے بادشاہ دا قانون ہے میں دعا کرنا اللہ سانو جہنم دیاں سختیاں تو محفوظ فرمائے میدان محشر دے اذیتاں تو اللہ محفوظ فرما کے بغیر حساب دے اللہ جنت دا داخلہ عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین